واسطہ تینو مدنی محمد دا پاک اللہ کرے موت آوے نبی دی غلامی دے وچ آوے جد آپ بری حضور دا کلمہ نصیب ہو جاوے موت دا پیالہ ہر بندے نے چکھنا ہے میرے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم جنہیں بھی تسی عاشق بیٹھے ہو میں دعائے منگدا اللہ کرے آپ مردے حضور دا کلمہ نصیب ہو جاوے اللہ پاک تاریخ دی قبر دوتے ہزارہ دے کروڑ رحمت عطا فرماوے جیڑے نبی دے ہون غلام یارو کہہ دو سبحان اللہ آخری مصرع جیڑے نبی دے ہون غلام یارو تے چرچے انہاں دے سارے جگ اتے کوئی داتا کوئی بابا فرید بنیا ڈنکے وجن انہاں دے دوارے اتے جیڑے نبی دے ہون جیڑے نبی دے غلام ہے سبحان اللہ پڑھ دو دے روح نو ثواب عطا فرما جیڑے نبی دے ہون غلام یارو تے چرچے انہاں دے سارے جگ اتے کوئی داتا کوئی بابا فرید بنیا ڈنکے وجن انہاں دے دوارے اتے 12 سال دی ڈبی ہوئی بیڑی یارو تے میرا پیر لاؤندا کنارے اتے کیا شان دسا میں اس غوث جیلانی دا جدا کرم غلام بیچارے سبحان اللہ بڑا منظور کرے اللہ اس دے آمین کروڑا رحمت عطا فرمائے